تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ وسلام على عباد الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ وما أرسلناك إلا اور نہیں بھیجا اصل پیغمبر صلی اللہ علیہ وسلم الا رحمۃ للعالمین، مگر شراکا رحمت بنا کے واسطے جہان والے دے۔ حضرات و حاضرین، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان کا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ یہ مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 17واں سپارہ، سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ انبیاء، سورت دا رکوع دی 7واں۔ اللہ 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 والو، میں اس وقت کی نزاکت کے پیش نظر کسی تمہید، تفصیل اور تطویر کی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس ڈیٹ اس آئے مقدسہ کے تحت کچھ معروضات کرا۔
حسب عادت کے ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جس وقت تک تو سانو اللہ کریم دے اس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے اس وقت تک جا کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہمتن اور سراپا گوش بن کے کلام رحمان کو سننا، دل دے دریچے تے سینے دے کواڑ کھول کے اپنے پیر و مرشد علیہ السلام دا فرمان سننا۔ انشاءاللہ العزیز اگر تسا نے وفا کی تھی اور میرے مولا دی توفیق شامل ہار رہی تو میں ضرور کوشش کراں کہ اللہ پاک دی پر رحمت کتاب دی پر رحمت بارش دینا تواڈے عقیدے تے چمن تے ایمان دی کھیتی نو سرات تے آباد کراں۔ دعائے فرمانا کہ مولا کریم انو حق اور سچ بیان کر دی توفیق بخشے، آمین۔ اور تسی جو کچھ اس گناہگار دے کولو سنو اللہ کریم منو تے تسانو اس دے اتے عمل کرا ہون دی توفیق عنایت فرمانا۔ صاحبوں اور ساتھیوں، جو آئے مقدسہ میں اس وقت تلاوت کیتی ہے، اس آئے مبارکہ دے اندر اللہ عظیم و برتر میں امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، خیر الورا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و خدا، پیغمبر رب ارض و سما، والی بطحا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی شان محبوبیت، نبی پاک علیہ السلام دی شان ارتقاء، جگاں دے پیر علیہ السلام دی شان ارتفاع، نبی پاک علیہ السلام دی نبوت دی کہکشاں-گیری، نبی پاک علیہ السلام دی رسالت دی کائنات گیری، آمنہ دے لال علیہ السلام دی رسالت دی عالمگیری، اور عبداللہ دے چن علیہ السلام دی رسالت دی آفاق گیری نو بیان فرمایا۔ اج دے اس مقدس پروگرام دے اندر میں تواڈے سامنے اس آئے مبارکہ دے تحت ہی معروضات کرنیاں نے۔ اللہ میری حاضری قبول فرما لے، آمین، اور تواڈی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے، آمین۔ صاحبوں اور ساتھیوں، اے عجب اتفاق ہے، عجیب نسبت ہے، عجب تناسب ہے کہ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ علیہ السلام دے اوپر جڑی کتاب نازل ہوئی ہے یہ ذکر للعالمین ہے، نازل کرنے والا رب العالمین ہے، جڑے شہر وچ ابتدان اتری ہے وہ ہدی للعالمین ہے۔ بیٹا جڑے مصطفیٰ علیہ السلام تے نازل ہوئی ہے وہ رحمت للعالمین ہے۔ میرا یہ دعویٰ ہے کہ جڑے لقب دے نال میرے مصطفیٰ علیہ السلام نو ملقب کیتا گیا ہے، کائنات وچوں اللہ پاک نے آمنہ دے لال دے علاوہ کسے ہور نو اس لقب دے نال ملقب نہیں فرمایا۔ دیکھو نا ذرا، کسے نے اسد اللہ دا لقب پایا، کسے نے سیف اللہ دا لقب پایا، کسے نے ذوالنورین دا لقب پایا، کسے نے فاروق دا لقب پایا، ارے کسے نے صدیق دا لقب پایا، کسے نے صفی اللہ دا لقب پایا، کسے نے خلیل اللہ دا لقب پایا، کسے نے ذبیح اللہ دا لقب پایا، کسے نے کلیم اللہ دا لقب پایا، کسے نے روح اللہ دا لقب پایا۔
پر میرے تے تواڈے مصطفیٰ علیہ السلام نے رحمت للعالمین دا لقب کہو سبحان اللہ۔ اور میاں عجیب تناسب ہے، ایک کتاب ذکر للعالمین ہے، نازل کرنے والا رب العالمین ہے، جڑے شہر وچ اتری ہے وہ ہدی للعالمین ہے، جڑے مصطفیٰ تے اتری ہے ارے اور رحمت للعالمین۔ نعرہ تکبیر، مسئلہ کار حدیث۔ ذرا قرآن درتے چلنا سننا، آج میری بھی دل دی تڑپ ہے اور کمالیے دی انتظامیہ دی دل دی تمنا یہ ہے کہ سیرت مصطفیٰ بیان ہووے، شان مصطفیٰ بیان ہووے، عظمت مصطفیٰ بیان ہووے، نجابت مصطفیٰ بیان ہووے، ارے شرافت مصطفیٰ بیان ہووے، شان محبوبیت مصطفیٰ بیان ہووے۔ میں بھی اج ارادہ یہ لے کے آیا اور ہو سکتا ہے کہ تاثر ہووے یزدانی آیا پتہ نہیں کس بھاوک نہیں ہے، اور میاں ملک دے حالات دا تقاضا یہ نہیں، ملک دے حالات متقاضی اس بات دے نے کہ اسی تانوں پیغام دئیے تے اللہ دی توحید دا دئیے، پیغام دئیے تے مصطفیٰ دی رسالت دا۔ بس میں دو باتاں کہنا آیا، اللہ دی توحید دسن آیا اور تاجدار مدینہ علیہ الصلوۃ والسلام دی اطاعت پیش کرنا آیا، رب دی عبادت پیش کرنا آیا، مصطفیٰ علیہ السلام دی اطاعت تے پیروی پیش کرنے واسطے آیا۔ مضمون بڑا پیارا ہے، مضمون بڑا انوکھا جہا ہے، مضمون بڑا نرالا جہا ہے، مضمون بڑا مقدس جہا ہے، مضمون بڑا محبوب جہا ہے، مضمون بڑا محمود جہا ہے۔ اس واسطے اپنے دل دیاں جناب کھڑکیاں اور کنا دے کواڑ کھول کے اج دی رات رب لکھے لا کے اس گناہگار دی بات نو تسی اپنے سینے وچ جگہ دینا، اور جنہ احباب نو اللہ دے گھر وچ آنا نصیب نہیں ہویا، او چوک وچ نے، چوراہے وچ نے، چورستے وچ نے، بازار وچ نے، دکان تے نے، گھر دے آنگن تے نے، مسجد دے سین وچ نے، امام واڑیاں وچ نے یا کسے واڑیاں وچ نے، میاں جس مقام تے دی میری آواز پہنچ رہی ہے، خدا را اپیل یہ ہے کہ ایک ایک بات نو دماغ دیاں تختیاں تے جگہ دینا اور اپنے دل دیاں پھٹیاں تے جگہ دینا، انشاءاللہ العزیز کسے نتیجے تے پہنچو گے اور اج رات فیصلہ کرن تے مجبور ہو جاؤ گے کہ دعوت دوسرے سٹیجاں تو کی ملتی ہے تے الحدیث دے سٹیج تو کی ملتی ہے۔ نعرہ تکبیر، مسئلہ کار حدیث، مولانا حبیب الرحمان یزدانی۔ نعرے دا خیال رکھنا، بے تک نعرہ نہ لگانا، تے جے لگانا تے اہل حدیثو اتنا بلند لگانا جتنا بلند تہاڈا حملہ۔ نعرہ تکبیر، ہاں اللہ تہاڈا ہونا قبول فرمائے۔ میں دس رہا سا اتارنے والا رب العالمین ہے، بولو اتارنے والا۔ میں ایسا کمالیہ والوں پڑھاں گا نا انہاں دی آخر تے لفظ عالمین آئے گا، عرشاں تو آواز آندی ہے، مولا فرماندے نے وَتَرَى الْمَلَائِكَةَ آتِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُم بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ اتارنے والا رب العالمین۔ قرآن سن لے درد دلنا، مولا جتوں اپنے قرآن نو شروع فرما رہے نے، آواز آتی ہے الحمدللہ رب العالمین، سب تعریف اس اللہ دے واسطے نے جو کل کائنات دا پالنہار ہے، اتارنے والا رب العالمین تے جیڑے شہر وچ ابتدا نے کتاب نازل ہوئی ہے او شہر ہدی للعالمین ہے۔ مولا فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔ تکبیر، پاکستان۔ ومن دخلہ کان آمنا
وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ اللہ تو سچا ہے، تیرا قرآن سچا ہے، تیرا مصطفیٰ بھی سچا ہے۔ جس پیغمبر تے چٹھی اتاری آؤ تے روزے تے کروڑا رحمتہ نازل فرما۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، عرش تو آواز آ رہی ہے سب تو پہلا کروے۔ مولا فرماتے نے جڑا مکہ شہر وچ بنایا جدا نام بیت اللہ ہے، کعبۃ اللہ ہے، للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا وہ بڑیاں ہی برکتاں والا ہے، ہدی للعالمین، ساری کائنات واسطے باعث ہدایت ہے۔ پتہ ہے لگا کہ بیت اللہ شریف جڑا مکہ معظمہ دے اندر ہے وہ ہدایت والا گھر ہے۔ بولو گھر، سج کے کہو گھر، ہدایت والا گھر ہے۔ آپ ہی میرا ہدایت والا نہیں، اور تے ہدی للعالمین، میں نہیں کہندا رب العالمین کہندا، میں نہیں کہندا ذکر للعالمین کتاب کہندی ہے۔ ہدی للعالمین للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ مولا فرماندے نے وہ باعث ہدایت ہے، اور جدوں کر آپ ہی باعث ہدایت ہے تے میں پوچھنا وا جڑے انہاں گھراں دے امام نے وہ کیویں گمراہ ہو سکدے نے؟ کمالیا والے اور گھر ہدایت والے نے تے انہاں دے امام گمراہ ہو سکدے؟ گج کے آکھو گمراہ ہو سکدے؟ اور نالم نے ایک بات پیار نہ بھی سمجھان آیا وا کہ دوستا تیرے تے عقیدے دے مطابق جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مختار کل بھی ہون تے تو کمالیے دی مسجد دا امام گمراہ کھڑا نہ ہون دے وے۔ کمالیے وچ کوئی ایسی مسجد نہیں جدی انتظامیہ اپنا خطیب گمراہ مقرر کرے، نبی دا گستاخ خطیب مقرر کرے، نبی دا گستاخ امام مقرر کرے، اور تو تے اپنی مسجد دا خطیب تے امام گمراہ مقرر نہ کرے، نبی دا گستاخ مقرر نہ کرے تے کیویں ہو سکتا ہے کہ نبی دی مسجد دا امام گمراہ بھی ہوئے تے نبی دا گستاخ بھی ہوئے تے نبی مختار کل بھی ہوئے تے انہوں بدلے نہ؟ اللہ میری قوم نو ہدایت دے، اللہ انہاں سارے نو اپنی توحید دی سمجھ دے دے۔ میں دس ریاسا جیڑے شہر وچ قرآن پاک 13 سال تک نازل ہوندا رہا، ارے وہ شہر بھی ہدی للعالمین ہے۔ ایک اور بات میں پوچھنا کہ وہ ہدی للعالمین جڑا شہر ہے، جڑا گھر ہدی للعالمین ہے، وہ تے ہدایت والا برکتاں والا، اور دوسری بات ہے کہ وہ شہر تے گھر دنیا جہان دے سارے گھراں تو افضل تے آندا۔ اس واسطے میں نال یہ پوچھنا وا کہ جے وہ شہر سب تو افضل تے آندا ہے، وہ گھر سب تو افضل تے آندا ہے، تے اوتھے جڑا مذہب ہے وہ بھی سب تو افضل تے آندا ہے۔ نعرہ تکبیر، مسئلہ کہہ حدیث حدیثوں تانوں کروڑ مبارک ہوے، تہاڈا جیڑا مذہب قرآن وچ اوہی مکے وچ اوہی مدینے وچ، ارے او مذہب میرا کمالیے وچ، او مذہب میرا کراچی وچ، او مذہب میرا کاموں کی وچ، اوہی مذہب میرا پشاور وچ، اوہی مذہب میرا گھر وچ، اوہی مذہب میرا بازار وچ، ارے اوہی مذہب میرا دکان وچ، اوہی مذہب میرا جیل دی کوٹھی وچ، اور اوہی مذہب میرا تختہ دار وچ۔ نعرہ تکبیر، میرا مذہب بدلتا نہیں، میرا مذہب یہ نہیں ہوندا کہ گھر دا مذہب ہور ہوے، صدر صاحب تے مسجد دا ہور ہوے، اور کسے
کمالیے دے چیئرمین دے گھر منڈا جم پے نہ بولو کی جم پے منڈا جم پے تے مولوی نو بلایا جاندا ہے آن کے بانگ آکھو او بانگ آندا ہے ادھر تکبیر آندا ہے اذان کہہ کے تے مسیتے آندا ہے میرا پیٹی بھرا جدوں مسیتے آندا ہے تے زور دی اذان دا ٹائم ہو جاندا ہے عصر دی اذان دا ٹائم ہو جاندا ہے ارے مغرب دی اذان دا ٹائم ہو جاندا ہے عشاء دی اذان دا ٹائم ہو جاندا ہے تے سپیکر کھول کے تے اذان شروع کرن لگدا ہے الصلاۃ والسلام علیک یا نور اللہ اور دوستا میرا مذہب یہ جیا نہیں کہ منڈے دے کن وچ بانگ ہور طرح ہوے مسیتے ہور طرح ہوے بازار دا مذہب ہور ہوے گھر دا مذہب ہور ہوے دکان دا مذہب ہور ہوے مسجد دا مذہب ہور ہوے اس کتاب دے اتار والے دی قسم ہے میرا مذہب جڑا مکے وچ ہے اوہی مدینے وچ ہے جڑا مسجد وچ ہے اوہی بازار وچ ہے جڑا بازار وچ ہے اوہی گھر وچ ہے نعرہ تکبیر اللہ بولو اہل حدیث دا مذہب بدلتا رہندا اس واسطے کہ قرآن نہیں بدلدا نبی دا فرمان نہیں بدلدا تے ساڈا مذہب بھی بدلدا اتارنے والا رب العالمین ہے کتاب ذکر للعالمین ہے جتھے نازل ہوئی ہے ہدی للعالمین ہے عرصہ والے نازل کتے اوتے کیتی آ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ اور لوگ تے قوالیاں سن کے ڈوب جاندے نے لوٹ پوٹ ہو جاندے نے وہابیو تسی قرآن سن کے بھی سبحان اللہ نہیں گرمی پیدا کرو مجمع مینو یہ معلوم ہوتا جی فریجی تو نکل کے آئے برف دے گولے نہ بنو کلفیاں نہ بنو تمہیں پتا میرے ذوق دا اپنی حاضری تے زندگی تے موجودگی دا ثبوت دے وہ نہ دسے ریاسا ایک اور انداز ذرا سمجھ لو اور میرا خدا ایک ہے میرا جناب قرآن بھی ایک ہے میرا قبلہ تے کعبہ بھی ایک ہے تے میرا مصطفیٰ بھی ایک ہے تینوں میں عالمین واسطے رحمت بنا کے بھیجے عالمین واسطے باتاں سننے والیاں نے پیار والیاں نے محبت والیاں نے کیوں سیرت مصطفیٰ والیاں نے امیاں عرصہ تو آواز آ رہی ہے محبوبہ میں تینوں کل کائنات واسطے رحمت بنا کے بھیجے ہے عالمین ایک جمع دا سیغہ ہے بولو عالمین عالم دی جمع اور چار عالم نے میرے نزدیک جنہ دینا انسان دا واہ پیندا تے پینا ہے کنے عالم نے چار عالم نے ایک عالم ارواح ہے ایک عالم ارواح ہے ایک عالم ارواح ہے ایک عالم دنیا ہے ایک عالم برزخ ہے ایک عالم حشر تے نصر ہے حافظ صاحب چار عالم نے جنہ دے نال انسان دا واہ پینا تے پیندا ہے پیائے تے پہنا ہے اور میرا عقیدہ ہے اہل حدیث دا کا مسئلہ کہے کہ آمنہ دلال علیہ الصلوۃ والسلام چوں عالمہ وچوں افضل تے اعلیٰ نے جدوں میرے آقا عالم ارواح وچ سن میرا عقیدہ ہے کہ ساریاں روحاں نالوں آمنہ دلال دی روح افضل سی بولو ساریاں روحاں نالوں آمنہ دلال دی روح آکھو جے جناب بغیر دلیل دے نہیں منتے اسی وہابی ہاں آؤ دلیل دے دینا وا ساریاں روحاں نالوں آمنہ دلال دی روح افضل سی دلیل ہو دیئے مولا فرماتے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ
مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. مولا فرماندے نے میں سارے نبیاں دیا روحاں نو کٹھیاں فرما لیا. کٹھیاں کر کے مولا فرماندے نے میرے نبیوں میں تواڈے کو ایک وعدہ لینا ہے. ساریاں روحاں عالم ارواح وچ کٹھیاں کیتیاں گئیاں نے. رب پوچھدے نے میرے نوح جی اے رب جلیل جی کی حکم ہے؟ اے میرے ابراہیم جی ہاں رب جلیل جی کی آرڈر ہے؟ اے میرے کلیم اللہ جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا بات میرے ناج کر لو، میرے نا عہد کر لو، میرے نا پختے تے پکے وعدے کر لو. میں تانوں کلائے نبوت نہ سرفراز کرا، تواڈے سراں تے رسالت دا تاج پہنا دیواں، تانوں شریعتاں دے کے زمین تے بھیجا، میں تانوں کتاب دے نال وی نواز دیواں. میرے نال وعدہ کر لو کہ تواڈی شریعت دا سکہ جاری ہوے، تواڈی نبوت جاری ہوے، تواڈی شریعت دا سکہ جاری ہوے. ثم جاءکم رسول مصدق لما معکم لا تؤمنن به ولا تنصرن. میرے نبیوں سارے میرے نال عہد کرو کہ تہاڈی نبوت دے دوران تہاڈی شریعت دے سکے دے درمیان اگر میرے آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آندے نے، اے آدم جی اے نوح جی اے خلیل اللہ جی اے کلیم اللہ جی لا تؤمنن به ولا تنصرن. میں رب نہ وعدہ کر لوا جدوں میرے آخری پیغمبر آ جان گے اودوں تساں اپنیاں شریعتاں چلانیاں نہیں، اودوں اپنیاں مورا چلانیاں نہیں، اودوں اپنے سکے چلانے نہیں، اودوں اپنے احکام چلانے نہیں، اودوں اپنیاں کتاباں چلانیاں نہیں. لا تؤمنن به ولا تنصرن. اور تساں اپنی نبوت نہیں چلانی بلکہ میرے مصطفیٰ دا امتی بن جانا. اے وعدہ لیا جا رہا ہے عالم ارواح وچ. پتہ ہے لگا کہ عالم ارواح وچ جدوں میرے مصطفیٰ دی روح سی اودوں ساریاں روحاں نالوں افضل تے آندا. میرے نبی دی روح ساریاں روحاں نالوں گج کے آکھو. تے ہن آئے دنیا تے. کتھے آئے؟ دنیا تے آئے. دنیا تے آئے. تینوں دساں کیڑیاں شاناں پا کے آئے. اور خدا دی قسم نبی دی شان سنیا تے ساڈے کو سن. جدی سرکار ہی ایک ہے، جنہ دی سرکار ہی آخ جنہ دی سرکار ہی، اور جنہ لکھاں سرکاراں نہیں بنائیاں جنہ دی کوئی مکی تے مدنی سرکار. اسی ہوتی دی شان بیان نہ کریے تے کدی کریے؟ یاراں نو لکھاں سرکاراں مبارک سانو کوئی مکی تے مدنی مبارک. اللہ سانو کافی ہے. اور سرکار عالم دنیا تے میرے مصطفیٰ علیہ السلام آئے کیڑیاں شاناں پا کے آئے. عرشاں تو آواز آندی ہے آئے تے یتیم بن کے آئے پریشاناں پا کے آئے. والضحیٰ واللیل اذا سجی ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. ہاں اللہ تیرے قرآن تو صدقے جاواں. جاوید صاحب تہاڈا نام ہے؟ عابد صاحب. اے عظمت مصطفیٰ ہے. عابد صاحب یہ شرافت مصطفیٰ ہے. اللہ دسدا
کہ میرا مصطفیٰ دنیا پہ ہے تے شانہ پا کے آیا. اللہ کیڑیاں شانہ پا کے آیا ہے, کیڑے کمالات لے کے آیا ہے. فرمایا والضحیٰ دا چہرہ لے کے آیا ہے, والضحیٰ دا چہرہ لے کے آیا. میرے وال تک نہ ذرا, والضحیٰ دا چہرہ لے کے آیا ہے, واللیل دیاں کالیاں زلفاں لے کے آیا ہے, علم نشرہ دا سینہ لے کے آیا ہے, والعصر دا زمانہ لے کے آیا, والفجر دے دند لے کے آیا, والفجر دے دند لے کے آیا, نور والقلم وما یسطرون دا نق لے کے آیا, اور میں قربان جاواں یاسین دا سرداری والا سر لے کے آیا, ما زاغ البصر وما طغى دیاں اکھاں لے کے آیا, ما کذب الفؤاد ما رأى دا دل لے کے آیا, ید اللہ فوق ایدیہم دا ہاتھ لے کے آیا, قد نرى تقلب وجهك في السماء دی پیشانی لے کے آیا, وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى دی زبان لے کے آیا. نعرہ تکبیر, آشانہ پاکے آمنہ کا لال دنیا سے آیا, والضحیٰ دا چہرہ لے کے آیا, اور اسلام دے چرچے کر رہا ہے, قرآن دے چرچے کر رہا ہے, والضحیٰ واللیل اذا سجا. کہو سبحان اللہ. مولانا صاحب اللہ اس مرد خدا دی قبر نو ٹھنڈیا کر, اور فرماندے نے سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگو. یہ نیتاں دا ترجمہ تہاڈی بولی وچ, سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگو, کال یا زلفا لٹکن ریشمی کمند وانگو, سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگو, کالیاں زلفا لٹکن ریشمی کمند وانگو. فرماندے نے موسی مجاز والا, آسیہ دی آس والا, حسن دی پیاس والا, شربت سی کھنڈ وانگو, سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگو. فرماندے نے نک تلوار سونا, رخسار گلنار سونا, نک تلوار سونا, رخسار گلنار سونا, موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگو, لبانے کٹائیاں ہویا نال ملائیاں ہویا, لمی تے پاری دھاڑی دادے پابند وانگو, آنو تے شانو سونا, او سارے جہانو سونا, آنو تے شانو سونا, او سارے جہانو سونا, رتبہ ورفانہ پایا, رتبہ ورفانہ پایا, شان بلند وانگو, حسبو تے نسبو سونا, وسبو تے کسبو سونا, تائی شمشام لبے چیز پسند وانگو. امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو عالم ارواح وچوں عالم دنیا تے آئے, شانہ پا کے آئے, اور سوال ہے کیڑیاں شانہ پا کے آئے. فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. آسان پا گیا اے نبی صلی اللہ علیہ وسلم. ترجمہ محبوبہ تینوں شاہد بنا کے بھیجا, مبشر بنا کے بھیجا, نذیر بنا کے بھیجا, وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اساں سونے تینوں اپنا دائی بنا کے بھیجیا تے تینوں سراج منیر بنا. سراج بھی آخیا میرے مصطفیٰ نو عابد صاحب, اور منیر بھی آخیا, چند بھی آخیا تے سورج بھی آخیا. بولو چند بھی آخیا تے نرا چند نہیں آخیا, نرا سورج نہیں آخیا. میں ایک تفسیر پڑھ رہا تھا,
کمال نقطہ ہے فرماندے نے چند نرا نہیں آکیا نرا سورج نہیں آکیا کیوں آسمانہ دا سورج جہڑا او دنے چڑھدا رات نو چھپ جاندا آسمانہ دا چند رات نو چڑھدا دنے غروب ہو جاندا محبوبہ تو چند بھی ہے تو سورج بھی ہے پر آسمانہ دے چند ورگا میں آسمانہ دے سورج ورگا میں تو چند بھی ہے تو سورج بھی ہے تیری رسالت دا سورج نہ دنے ڈبدا تیری رسالت دا چند نہ رات نو غروب تیری رسالت دا آفتاب تے مہتاب چڑھیا ہی رہندا اور یہی تے اسی دعوت دینے ہاں میاں جب سورج چڑھیا تے ہور کو دیوا بل سکدا گج کے آخو دیوا بل سکدا اور پرا دیویا دوجا دیوا بل سکدا جدو سورج چڑھیا تے بولو موم بتی بل سکدی صدر ضیاء اللہ تیری زندگی دراز کرے انہیں مولوی پیچھے جے کٹھے کر کی کٹھے کر لے مولوی کٹھے ہو گئے نارے مولوی نارے کٹھے ہو کٹھے ہوئے تے صدر ضیاء صاحب فرمان لگے علماء کرام میں تہاڈا بڑا مشکور ہاں پر اے دسو ہم ملک وچ چاہندے کی ساڈے گجراں والے ایک کالی کٹ چڑی کی چڑی سمجھ گئے ہو نا گل میں اج بڑی بچ بچ کے کرنا کیوں کمالیت دے لوگ بڑے با کمال نے انتظامیہ بڑی با کمال ہے اتوں کے گواہ بھی بڑے با کمال اور پیچھے جے ایک مینو سگن پیا مقدمے کا کی پیا نیوندرا پیا سلامی پی خیر اسی تے بابا جیل جان نو بھی سوہریاں دا گھر سمجھتے بولو کی سمجھتے خدا دی قسم میں تے جیل نو بھی سوہریاں دا آکو سوہریاں دا ہاں ایتھوں ایک بڑے با کمال کمالیا سی نا با کمال گواہ گئے کاری صاحب لے کے گئے اندر جان تو پہلو کاری صاحب میرے کول سن مینوں گواہ کہنے لگا یزدانی صاحب مینوں حسین دے خون دی قسم کدے خون دی قسم صدر صاحب پر مینوں کہنے لگا یزدانی صاحب مینوں حسین دے خون دی قسم میں تہاڈی تقریر سنی تہاڈی تقریر سنی ایویں پولیس نے میری گواہی رکھ دیتی ہے مینوں تے پتہ ہی نہیں جلسہ کدوں ہوا کتنے ہو میں بھی خوش ہویا میں کیا واہ جوانا اج پتہ لگتا واقعی تو حسین دا سچا عاشق ہے کہ نہیں صداقت حسین زندہ باد کہہ رہے صداقت حسین صداقت حسین خدا کی قسم اندر جدو گیا نا تے مجسے نو آندا جناب میں تے جلسے دے وچ بیٹھا سا باہر آندا مینوں حسین دے خون دی قسم مینوں پتہ ہی نہیں اندر جا کے آندا جناب انہیں ساڈی ائی تئی پھیر دتی تے میں تے جلسے دے وچ بیٹھا تھا میں ایک ایک گل سنی ہے نال دین امان دی بڑے با کمال گواہ نے بھائی ہاں میں دس ریاست کہنے لگے اے کی چاہتے ہو آندا جناب اسی پاکستان چ رہنے پاکستان وچ فقہ جعفریہ نافذ ہونی چاہیے کی نافذ ہونی چاہیے بھائی ایک بولی سی انہیں بولنی سی بولی تھی راگ الاپنا سی الاپ دیتا صدر ضیاء صاحب سن رہے نے ملک دے کونے کونے تو علماء آئے نے مشائخ آئے نے ریفارمر آئے نے لیڈر آئے نے سیاستدان آئے نے ادباء آئے نے فصحاء آئے نے بلغاء آئے نے صحافی آئے نے سارے نوٹ کر رہے نے او بیٹھ جاندا
تے ادھروں ایک بڑے لمے کلے والا اٹھدا ہے آندا جناب اسی بھی آئے ہاں صدر صاحب فرماندے نے دسو جی تسی کی چاہندے ہو آندا جناب اسی پاکستان وچ بہتے ہاں اس واسطے اس ملک وچ نافذ ہونی چاہیے تے فقہ حنفیہ نافذ ہونی چاہیے وہ بھی اپنی بولی بول کے بہ جاندا ہے مگروں میرے روپڑی صاحب اٹھے اللہ انہاں دی زندگی دراز فرما علامہ ظہیر صاحب اٹھے اللہ او دی بھی زندگی دراز فرما لگے صدر ضیاء جی تساں تے ساڈا شکریہ ادا کیتا پر میں تہاڈا کرنا کہ میں تہاڈا مشکور ہاں کہ تساں پاکستان دے علماء نو اکٹھیا کیتا ہے انہاں دے نظریات سنے جے انہاں دے نظریات ویکھے جے انہاں دیاں رنگ رنگ دیاں بولیاں سنیاں جے پر تہاڈے تو پہلو میں اپنے اس پرا ایک بات کرنی چاہنا وا اور دوستا میں تیرے کو ایک بات خدا دا واسطہ دے کے پوچھنا چاہنا وا مینوں اے دس تو چوں خلیفیاں وچوں ایک نو من تے تیناں نو مندا آکھو تیناں نو مندا ایک نو من تے تیناں نو نہیں مندا علی المرتضی دی خلافت 5 سال رہی کنے سال رہی بولو اونچی کہو کنے سال رہی سال رہی میں پوچھنا رب دا واسطہ دے کے پوچھنا علی المرتضی نے اپنے 5 سالہ خلافت دے دور وچ فقہ جعفریہ نافذ کیتی سی کہ کتاب و سنت کیتی ادو تے فقہ جعفریہ دی جمی آخو جمی نہیں سج کے نہیں بولتے جمی نہیں آخو فقہ جعفریہ دی جمی نہیں پھر ادھر فرمان لگے ہو دوسرا سجنا تو 4 خلیفیاں نو ہی مننا تو 4 نو ہی ابو بکر صدیق نے 2.25 سال خلافت کی تھی میرے وال دیکھنا ہاں فاروق اعظم نے 10 سال خلافت کی تھی اور میرے پیارے عثمان شہید اسلام جامع القرآن نے 12 سال خلافت کی تھی علی المرتضی نے 5-6 سال خلافت کی تھی اور میں تہاڈے کو پوچھنا کہ صدیق اکبر نے 2.25 سال خلافت وچ فاروق اعظم نے 10 سال خلافت وچ عثمان ذوالنورین نے 12 سال خلافت وچ علی المرتضی نے 5 سال خلافت وچ فقہ حنفیہ نافذ کی تھی کہ کتاب و سنت نافذ کی کتاب و سنت بولو وہ بھی بہ گیا تے فرمان لگے اہل حدیث اس ملک دے اندر او نظام چاہندے نے جیڑا 4 خلیفیاں نافذ کیتا سی نعرہ تکبیر اللہ حدیث کتاب میں اتارن والے دی قسم انہاں 4 خلیفیاں دے زمانے وچ نہ فقہ جعفریہ دا وجود سی نہ فقہ حنفیہ دا وجود سی اور تو وجود سی تو کتاب و سنت دا وجود سی اور اہل حدیث اس ملک دے اندر وہ نظام چاہتے ہیں جو خلفائے راشدین کا نظام نعرہ تکبیر اللہ حدیث صدر ضیاء بھی چاہتا ہے یہی نظام تے اسی بھی چاہتے ہیں یہی نظام چاہتے ہیں آج پتہ لگتا ہے کہ کتاب و سنت کا وفادار کون ہے اور کتاب و سنت کا باغی کون ہے اس ملک دے اندر کیڑا ایدا نظام چاہتا ہے تے کیڑیاں اپنیاں کتاباں کچھے ماری پھردا اور میرے تے مذہب دیاں کتاباں ہی 2 نے ایک رب دا قرآن ایک نبی دا فرمان میں اپنے مذہب دیاں وکھریاں کتاباں نہیں بنانا نہ ہدایا نہ سرا وکایا نہ کافی نہ کلینی نہ کنز نہ کدوری نہ پکی روٹی نہ کچے چور اسا کچھ نہیں وکھرا بنایا اسا دے 2 کتاباں پڑھیاں نے ایک رب دا قرآن پڑھیا تے نبی دا فرمان پڑھیا اللہ سانو دعا تے قائم رکھے حافظ محمد لکھوی اللہ تیری قبر ٹھنڈی کرے فرماتے نے سب تھی افضل میرے والے سب تھی افضل اعلی نعمت کارن اہل ایمان ایک قرآن محمد دجا سرور دعا جہانا اور جس نو دوویں اے ہاتھ آئیاں انہیں پائیاں سب بلائیاں اینا دعا دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیاں جو قرآن حدیث پہ عمل کرن اور تمہیں
دس ریاض جدو تاجدار مدینہ تاجدار حرمین خواجہ بدرو حنین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عالم دنیا تے آئے تے سارے تو ان کی شان پا کے آئے. آخو گے کہے دی شان پا کے آئے؟ آؤ میں دساں کہے دی شان پا کے آئے. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى وكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كسب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى. سبحان الله ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى. شانہ پا کے تاجدار مدینہ علیہ السلام دنیا سے آئے. امیاں شانہ ہے پائیاں کہ جتھے سارے نبی کٹھے سن محبوبہ معراج دی رات بیت المقدس وچ امامت بھی کرانی ہے تے تو کرانی امامت کرانی ہے تے پہلے اسمان تے گئے دوجے تے گئے تیجے تے گئے چوتھے تے گئے پنجویں تے گئے چھویں تے گئے ستویں تے گئے اگے پرواز کیتی دسنا ایسی کہ ستے زمین ستے آسمان 14 طبق تیرے قدماں دے تھلے تو 14 طبقاں دے اوتے تیرے اوتے کو ذات تے عرش والا تکبیر. خدا سے تو کم ہے اور سب سے زیادہ تو عالم سے اللہ ہمارے محمد اور جناب مقام محمد دے کی کہنے بلے خدائی تو اٹھے خدا کو لوٹا. شانہ پا کے تاجدار مدینہ دنیا تے آئے. پتہ لگا کہ تو عالم دنیا تے آئے ساریاں تو افضل بن کے آئے. ساریاں تو افضل عالم برزخ وچ گئے. تیسرا عالم آیا عالم کیوں جی جانا جی سوائے ملوانے دے ساری نہیں جانا کیوں جی ایمان نے دسو بزرگو جی یہ پتا ہے کہ میں قبر سے جانا تو لوگوں کے ایمانہ کے ڈاکہ مارے اور تینوں قبر یاد نہیں حشر یاد نہیں. جی تینوں یہ فکر ہوئے ڈر ہوئے قبر دا تے حشر دا نہ ایمانہ تے ڈاکہ مارے نہ قوم دیاں جیباں تے ڈاکہ مارے تینوں یاد ہی نہیں. میرے آقا عالم برزخ وچ گئے عالم کیوں جی گئے کہ نا ایک مینوں آندا ہے یزدانی تو سانو ستا ماریا اور تیرا نبی فوت ہو گیا ہونا ساڈا تے ہویا ہی نہیں. میں آخیا میاں میرا ہی میرا آقا وفات نہیں پا کے گیا رب کعبہ کی قسم فاطمہ دی ابے بھی وفات کیوں جی پائی کہ نا. اچھا میں پوچھنا بات غصے دی نہیں پیار دی کرنا آیا میں اپنی مثال دینا تیری دیواں تو سکتا ناراض ہو جائے. میں پوچھنا بھائی حافظ عبدالرحیم صاحب اتنے خطیب نے تے خطیب نے جب تک زندہ نے کوئی آدمی کوئی مقتدی جب تک کہ زندہ نے انہاں دے منہ تے مٹی دا بک پا سکتا بولو اونچی کہو جے کو پائے گا تے آکھو کہ بڑا گستاخ ہے اجے حافظ صاحب زندہ سن تے پہلو ہی کفن تساں بنا لیا پہلو ہی قبر تیار کر لیا مٹی بھی چھٹن لگ پیا اور تیرا باپ کوڑا جہا ہوئے نری وگدی ہوئے ڈڈاں چلدیاں ہون اور پیٹ دی بیماری چ مبتلا ہوئے کوڑ نو لگا ہوئے کھڑک پئی ہوئے خارش دا ماریا ہوئے جب تک وہ زندہ ہے وہ دبدا نہیں جب تک وہ زندہ بولو وہ دبدا وہ نہیں تو دبدا. تے میں پوچھنا آفتاب نبوت علیہ الصلوۃ والسلام جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ
सलातो वसलाम होण ते जिंदा ते अबू बकर सिद्दीक मिट्टी पा सकते हैं? बोलो। अच्छा नियाजी साहब जिंदा ने, नूरानी साहब जिंदा ने, या साडे रोपड़ी साहब जिंदा ने? मैं पूछना नियाजी ते नूरानी जब तक जिंदा है वो मुंह से कोई मिट्टी पा सकता? बोलो। तू नियाजी ते नूरानी के मुंह से मिट्टी नहीं पा सकता कि अबू बकर सिद्दीक ते अली मुर्तजा फारूक आजम ते हजरत उस्मान ते बिलाल हबशी ये जिंदा नबी नूं दब सकदे सन? बोलो। ये सहाबा दी तौहीन नहीं, मुस्तफा दी तौहीन नहीं। और मैं एक बात पूछना, कोई खिलाफत पहली दा कायल होवे या खिलाफत चौथी दा कायल होए, अलीयुल मुर्तजा खलीफा ते बने ने ना, मैं पूछना नबी ते जिंदा सन ते अलीयुल मुर्तजा खलीफा किवें बन गए? मुस्तफा अलैहिस्सलाम जिंदा सन ते अबू बकर सिद्दीक खलीफा बन सकते ने? बोलो। और खिलाफत आए तक कि आमना दे लाल ने मौत दा जाम नोश आलमे बरज़ख विच गए, कब्र विच गए। बोलो कब्र विच, अज भी कब्र विच ने। और मैं पूछना मेरा अकीदा है वे तेरे को पूछना मैं दसना मेरा अकीदा दोस्त है वे कि जिस जगह से जगह दे पीर सुते ने वो जगह का मुकाबला रुवे जमीन की कोई जगह कर नहीं सकती। और रोजा तुम मेरे हाजिर जन्ना रब्बे काबा की कसम जन्नत दे भागां च एक बाग दे टुकड़ा है। और अहले हदीस दा अकीदा है कि जगह दे पीर दी जगह दे पीर अलैहिस्सलातु वस्सलाम दे जिस्म नूं मिट्टी ने खाना ही नहीं। आलमे बरज़ख विच सब तो अफजल आखो आलमे बरज़ख विच और चौथा आलम अजे आउणा आलमे हशर ते नशर। अल्लाह साडे नसीब करी, अल्लाह सानू भी नसीब करी। मौला आलमे हशर विच नबी दे झंडे दा साया नसीब करी। और गज के आमीन कह दियो। मौला पैगंबर अलैहिस्सलाम दे हौज़े कौसर दा पानी नसीब करी। खास किताब दे तन वाले दी कसम हसर दे आलम विच सब तो ऊंची शान पानी है ते आमना दे लाल पानी है। तेरे ते मेरे आका ने पानी है। उथे यकीनन आदम ही होने ने, उथे यकीनन हजरत नूह भी होने ने, उथे यकीनन खलीलुल्लाह भी होने ने, उथे यकीनन ज़बीहुल्लाह भी होने ने, उथे यकीनन 1.25 लाख 1.5 लाख नबी होने, सारे इमाम ते सारे सहाबा होने ने, उथे सारे मुहद्दिस होने ने, उथे सारे वली होने ने। पर सारी कायनात तो वध के हशर दे मैदान विच शान पानी है ते आमना दे लाल ने पानी है। तुसा आखना दलील दियो दलील आ दलील देना वा। अर्शा तो आवाज आउंदी है बामे नल लैल फता जद बई नाफिला तलक असा अय्यब सक रब्बुका महमूदा। और मेरा अकीदा है कि मुकाम महमूद आमना दिलावा किसी दूजे नूं नसीब नहीं होना। और सब तो ऊंचा मुकाम महमूद होना है। आ कुरान सुन लै किते आवाज आउंदी है इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर इन्ना आतैना कल कौसर। सोने अस तुहानू हौज़े कौसर अता कर दिता है। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम नू 3 चीज़ां मैसर दे मैदान विच नसीब होनियां ने। और बल्कि 4 ऐसियां नसीब होनियां ने कि कायनात विचों किसी दूजे दे हिस्से विच होनियां ही नहीं। पूछो मैनू 4 चीज़ां केड़ियां ने? पहली ते आ फरमाते ने बयदी लेवा अलहमद मेरे हाथ विच हमद दा झंडा होना। बोलो किहदे हाथ विच होना? आमना दे लाल दे हाथ विच हमद दा झंडा होना। जग्गां दे पीर फरमाते ने आदम वमन दूनहू तहत लेवाई। आदम अलैहिस्सलातु वस्सलाम तो लगे जनाबे मसीह अलैहिस्सलाम तक सारे नबी भी मेरे ही झंडे दे साए थले होंगे।
اللہ سانو بھی نصیب کرے، اللہ انہاں سارے نو نصیب کرے، اللہ سارے کمالیے والے نو نبی دے جھنڈے دا سایہ نصیب کرے، اللہ مصطفیٰ دے جھنڈے دا سایہ نصیب سارے نو کر دے۔ ہاں ہاں آپ فرماندے نے کہ حوض کوثر بھی ملنا تے مینوں ہی ملنا، شفاعت کرنی ہے تے میں کرنی ہے، تے جنت دا دروازہ کھلانا تے میں ہی کھلانا۔ کنیاں چیزاں کسی نبی دوجے دے حصے چاؤنیاں پتا لگنا کہڑا کسی دا پیر تے مرشد کام ہوندا ہے۔ اور میں تے آنا ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ بچن بٹھا دیو، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ آخو کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ اور توری نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے، اور توری نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے، پر ہاتھی چھڈیا گزارا نہیں ہونا، پر ہاتھی چھڈیا گزارا نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا۔ پر ہاتھی چھڈیا گزارا نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا۔ تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا، اور دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے سوانے تے سورج ہونا، لوکی مارے مارے پھرن گے، رب جلال دے غصے وچ آئے ہونے نے، کدی آدم علیہ السلام کو جان گے، کدی نوح علیہ السلام کو جان گے، سارے جواب دیں گے، چلتے چلتے مسیح علیہ السلام کو آن گے، وہ بھی جواب دیں گے، آکھن گے جاؤ جانا جی تے محمد دے کول جاؤ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے میرے کو لوگ آن گے، اللہ مینوں شفاعت دی اجازت دیں گے، میں رب دے عرش دے سامنے سجدے چ پواں گا، ایک دن سجدے چ پیا رہاں گا، 2 دن سجدے چ پیا رہاں گا۔ کمالیے والیا تیرے آقا علیہ السلام، تیرے آقا علیہ السلام اوش جڑا شخص توحید والا ہے، نبی دی سنت والا ہے، او دے واسطے میرے آقا علیہ السلام 3 دن سجدے چ پے رہن گے، 4 دن سجدے چ پے رہن گے، حدیث وچ آندا 5 دن سجدے چ ڈگے رہن گے، 6 دن سجدے چ گزر جان گے، 7 دن سجدے چ پے رہن گے۔ جدوں ایک ہفتہ پورا گزر جائے گا، عرشاں تو آواز آئے گی، عرشاں تو آواز آئے گی، ارفع راسک سل تودا۔ اور سونے ہن تے مینوں بھی شرم آؤندیاں نے، اپنا سر سجدے چ چک لے، تو منگ میں دینا، جدے واسطے شفاعت کرے گا تیری شفاعت قبول کر لواں گا۔ نعرہ تکبیر، شفاعت کرے گا جدے واسطے میں قبول کراں گا۔ اور ایک بات تے نکھیرے دی کرنی ہے کہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میرے مصطفیٰ نے 2 ٹبراں واسطے شفاعت نہیں کرنی، مشرکاں واسطے نہیں کرنی تے بدعتیاں واسطے۔ گج کے آکو مشرکاں واسطے نہیں کرنی تے بدعتیاں واسطے انہاں سارے نو شرک تو بھی بچا لے تے بدعت کولوں نہیں۔ آکھو کہ جناب دلیل دیو کہ مشرکاں واسطے شفاعت نہیں ہونی، بدعتیاں واسطے شفاعت نہیں ہونی۔ اور مشرک واسطے تے رب دا فیصلہ ہی اٹل ہے نا، تے باقی رہ گیا بدعتیاں دا ٹولا۔ ذرا ہن قرآن سن لو، اللہ دا فرمان سن لو، سپارہ 19 گج کے کہو سپارہ 19 تے پہلا رکوع گھر جا کے قرآن سادے ترجمے والا نکال کے پڑھ لینا۔ میاں میرے باپ دا ترجمہ نہ پڑھی، میرے دادے دا ترجمہ نہ پڑھی، کسی وہابی دا ترجمہ بے شک نہ پڑھی، شارف الدین دا پڑھ لے،
شاہ عبد القادر دا پڑھنا جڑا تینوں بھی سانجا تے مینوں بھی سانجا ہے یا جدا ترجمہ بھی لبی پڑھ لئی عرشاں تو آواز آندی ہے مولا فرماندے نے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا اگلی بات نوٹ کرنے والی ہے وَقَالَ الرَّسُولُ يَا رَبِّ إِنَّ قَوْمِ اتَّخَذُوا هَذَا الْقُرْآنَ مَهْجُورًا نعرہ تکبیر وقال الرسول يا رب قرآن سن قرآن وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا اللہ سانو نہ بے نصیبہ شامل نہ کری وقال الرسول کمالی والا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا کتے محشر دے میدان وچ نبی دے دربار تو دھکا نہ پہ جائے اور خدا دی قسم ایس ٹبر نو دھکا یقیناً پینا ہے کیونکہ قرآن سچا ہے مولا فرماندے نے جگاں دے پیر نے محشر دے میدان وچ اعلان کر دینا ہے ان قوم اتخذوا هذا القرآن مهجورا اللہ جنہ دنیا تے قرآن نال مذاق کیتا ہے اللہ جنہ دنیا تے قرآن نال مذاق کیتا ہے اللہ اے میرے نہیں تے میں انہاں دا نہیں اللہ ملا تجنا میں اللہ انہاں بے نصیبت سانو شامل هذا القرآن مهجورا اللہ اینا قرآن نہ ٹھٹھے کیتے کی کیتے میرا دیکھو قرآن نہ کی کیتے قرآن نہ ٹھٹھا مذاق کیتا ہائے ہائے اور جناب طویلاں کیتیاں طویلاں کہ جبریل حیران ہو گیا مصطفیٰ حیران ہو گئے ابو بکر صدیق حیران ہو جائیں گے نہ نبی نو مانا سجیا قرآن دا نہ جبریل نو سجیا نہ خدا دے جین وچ آیا نہ کسے صحابی نے مصطفیٰ کو سمجھیا اج قرآن دی آیاتاں دے او مانے کیتے جان اے علی العظیم تو مراد خدا نہیں علی مرتضی آخو استغفر علی العظیم تو مراد خدا نہیں کون ہے علی مرتضی کیوں جی میں پوچھنا یہ ترجمہ تے مانا نہ خدا نو سجیا نہ مصطفیٰ نو سجیا تے نہ علی مرتضی اور ساڈے جناب قانون کی ایک کام ہے اما بنعمت رب کا فحدث سے نبی دی میلاد منایا کرو گا قوم اتخذوا هذا القرآن مهجورا ایس ٹبر دی سفارش ہونی تو آخر جی نہیں میں منتا جگہ دے پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے میں حوض کوثر دا پانی بھر بھر کے پیالے پلاندا جاواں گا لوگ آندے جان گے تے شراب ہوندے جان گے حتیٰ کہ ایک ٹولا آئے گا یحال بینی و بینہم اللہ میرے تے انہاں دے درمیان ایک کندھ کھڑی کر دیں گے میں عرض کراں گا عرشاں والے آئے میری امت معلوم ہوندی ہے آواز آئے گی انک لا تدری ما احدثوا بعدک اور سونیا تینوں پتہ نہیں ہے کون ہے اے بدعتیاں دا ٹولا جنہ تیرے تے اکتفا نہ کیتی تیری شریعت تے اکتفا نہ کیتی تیری سنت تے اکتفا نہ کیتی تیری حدیث تے اکتفا نہ کیتی
تھی، انہاں قرآن سے اکتفا نہ کی، انہاں آکھیا آ کم چنگا سی، آ کم ہے تے چنگا سی، آ کم ہے تے نیکی سی، پر نبی نو سجی نہیں، آکھو استغفر اللہ، آ کم ہے تے چنگا سی پر صحابہ نو سجیا نہیں، ہن سانو سجیا، نبی بھی نیکیاں تو محروم گیا، ابو بکر صدیق بھی نیکیاں تو محروم گئے نے۔ اللہ فرماندے نے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انک لا تدری ما احدثوا بعدک، سونیا اے بدعتیاں دا ٹولا ہے جنہاں نویاں نویاں چیزاں شریعت وچ داخل کر لیاں، جگاں دے پیر جدوں سن گئے فرمان گے سو کن لمن خشر آبادی، اور اے ٹبر میریاں اکھاں تو ہی دور تر جائے تے حوض کوثر تو دور تر جائے، نہ حوض کوثر دا پانی نصیب ہونا ہے، نہ جھنڈے دا سایہ نصیب ہونا ہے، تے نہ نبی دی شفاعت نصیب ہونا۔ اچھا یہ دسو جنہوں نبی دی شفاعت بھی نصیب نہیں ہونی وہ جنت میں جائے گا؟ نہیں، بولو تو صحیح۔ تے نارے دنیا تے جنہ گھر گھر جھنڈا گڑ رہا انہوں نبی دے جھنڈے دے سائے دی لوڑ نہیں، درختاں تے جھنڈے، قبراں تے جھنڈے، مزاراں تے جھنڈے، گھراں تے جھنڈے، دکاناں تے جھنڈے، درختاں تے جھنڈے، اور لسوڑیاں تے جھنڈے، لسوڑیاں تے جھنڈے، پیپلاں تے جھنڈے، پیپلاں تے جھنڈے، ٹالیاں تے جھنڈے، لسوڑی شاہ تے جھنڈے تے گھوڑے شاہ تے جھنڈے، نعرے لسوڑی نعرے شاہ۔ اصل پاکستان بڑا ترقی یافتہ ہے، ترقی پذیر ہے، اتنی ترقی کر رہا کہ لسوڑے بھی شاہ بن گئے، لسوڑے بھی گھوڑے بھی بڑی ترقی کر رہا پاکستان جو ہوا۔ اللہ نے ترقی نصیب فرما دے، جتنے جناب دیکھو نا وہ چند چ جا رہے ہیں، ساڈا کمال دیکھو اصا لسوڑیاں سید بنا، اصا گھوڑیاں سید بناتا ہے۔ سید عطا اللہ شاہ بخاری اللہ تیری قبر چھڈی فرماتے ایک دفعہ میں گھوڑے شاہ دی قبر کو لنگیا تے بی بی تے پتر منگے، میں آخیا کملیے گھوڑے شاہ کو نام مانگ کتے وچیرا ہی نہ جان، کتے وچیرا ہی ایک کمال ہے نا جناب، گھوڑے شاہ بن گئے نے۔ جگاں دے پیر فرماندے نے میں ہی جا کے جنت دا دروازہ کھلاواں گا، بہشتی دروازہ کون کھلائے گا؟ سائی وال کا ڈی سی، پاک پتن کا اے سی، بولو یا گج کے کہو دربان پوچھتا کون آیا؟ اے میں محمد، گج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ یار لوگ پوچھتا کچھ ہو جاتے ہیں، اے حدیثو تواڈے کو درود نہیں پڑھوانا تے کہہ کی پڑھوانا، جدو آقا دا نام سنو ساڈے تے نصیب ہی ایسے حال آوے درود آیا تے خدا دی قسم ساڈے حصے چ آیا، آخو سبحان اللہ۔ کئی ایسے نے جدو نبی دا نام سنتے ہیں رب آندا اپنے منہ چ انگوٹھے تن لو تانوں درود پڑھ دینا، درود پڑھ دینا، اساں انگوٹھے نہیں تننے، اللہ انگوٹھے لینے ہوراں نوں مبارک کر، سانوں درود پڑھنا مبارک۔ ساڈے حصے وچ درود آیا، ساڈے حصے وچ درود آیا، گج کے پڑھیا کرو، تپ نہ پڑھیا کرو۔ اور میں دس رہا تھا کون آیا؟ انا محمد رسول اللہ۔ میں تے سو دربان آندا، میں اس واسطے پوچھ لیا ہے کہ دنیا اتنے مشہور سی بہشتی دروازہ اے سی نے کھولنا ہے، سائی وال دے ڈی سی کھولنا ہے، مذہبی اوقاف دے وزیر کھولنا ہے، کبھی گورنر پنجاب نے کھولنا ہے۔ اور میں اس واسطے پوچھ لیا جو کون آیا ہے، دنیا نو پتہ لگ جائے وہ بہشتی دروازے نہیں سن، سب جھوٹ موٹ سی۔ اے کون آیا؟ میں محمد آیا علیہ السلام۔ دربان آندا سونیا جتن دا مینوں صاحب والے نے تے مقرر کیتا ہے، مینوں پکیاں کیتیاں نے، اور دربانا جڑا بھی آئے دروازہ جنت دا نہ کھولی تے جے آمنا دا لال آئے تے دیر کریم دروازہ بھی کھلانا تے آمنا دے لال کھلانا۔ ایسے تو پہلے جڑے سال سال کھلتے ہیں وہ سب جھوٹے نے، وہ سب دروازے جھوٹے نے۔ جگہ دے پیر علیہ السلام دا اعزاز ہے، امتیاز ہے، رفعت ہے، علو مقام ہے، ارتفاع مرتبت ہے۔
اور فرماندے نے کہ دربان جنت دے بوا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا. آخو سبحان اللہ. دربان جنت دے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا. کوئی پیر تیرا سہارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا. اور پھر سونا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی سارا نہیں ہونا. خدا دی قسم میرے تے کلیجے چ ٹھنڈ پی رہی ہے. اور دربان جنت دے کنڈا نہیں لاؤنا. انہوں نالے جنت میں جان کی لوڑ کی اس جنت میں جنہوں ایتھے جنتا لب گئی نے پاک پتن کئی بہشتاں لب گئی نے. یہاں کو جانا ہوئے تو انہوں فکر ہوئے انہوں واسطے تو دروازے سائی واسطے ضلع چ کھل گئے نے. اور فکر تے سانو غریباں نوں ہے. دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی سارا نہیں ہونا. رب کعبہ دی قسم فکر سانو بھی کوئی نہیں کیا. اور دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا. اصل تے آخر اصل والے اسی تے لے کے دو چیزاں آیا دس دے یزاں دی کی لے کے دو چیزاں آیا. اللہ میں بہتے عمل نہیں لے کے آیا میں بہتے عمل نہیں لے کے آیا. اور دس کیڑیاں دو چیزاں لے کے آیا. اللہ دو ہی چیزاں لے کے آیا. دس دے کیڑیاں دو چیزاں لے کے آیا. اللہ ایک تیری توحید لے کے آیا ایک تیرے نبی دی اطاعت لے کے آیا. جناب سنو بات نوٹ کر کے جاؤ. اللہ نے پوچھ لیا پہ کی لے کے آیا. میں آخنے اللہ میں تے سارے نہ وگاڑ لی سی تیری توحید واسطے. جتھے تیری توحید دا مسئلہ آیا سی میں کول نبی نو ہی بہن نہیں سی دتا. جتھے آمنا دے لال دی اطاعت دا مسئلہ آیا سی میں کسے امام نو کول بہن نہیں سی دتا. جتھے نبی دی اطاعت دا مسئلہ آیا اسا امام دی تقلید نو ٹھکرا دیتا. جتھے خدا دی توحید دا مسئلہ آیا اسا نبیاں دی نبوت نو ٹھکرا. نبیاں دی نبی ہو کے خدا دی توحید وچ شریک نہیں ہو سکتا. ہاں اسی اونوں نبی منیا ہی نہ جن نے تیری توحید وچ شراکت کی. بے شک اسا اونوں ولی نہ منیا جن نے تیری توحید وچ شراکت کی تھی. اور میرا دعویٰ ہے کہ ولی جڑا سچا ہوئے رب دی توحید وچ شراکت نہیں کرتا. اور نبی جڑا سچا ہوئے رب دی توحید وچ شراکت کرتا. وہ تے دنیا تے آندا ہی رب دی توحید دا پیغام دے. جتھے تیری توحید آئی نبی کول بیان نہ دیتا. جتھے نبی دی رسالت دا مسئلہ آیا اساں کو ولی تے امام کول بیان سودا ساڈے کوئی نہ. ساڈے کو سودا دسنا یہ سی کہ چار عالم نے عالم ارواح ہے. پھر نوٹ کرو طالب علمو عالم ارواح چ میرے نبی دی روح سب تو افضل. عالم دنیا سے آئے تے نبی دا جسم سب تو افضل. عالم برزخ وچ گئے تے نبی دی قبر سب قبراں تو افضل. اور عالم حشر وچ جانا تے میرے مصطفیٰ سب تو افضل. ایویں نہیں ارشا تو آواز آتی ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین. لو جی عالمین دا تھانوں میں مفہوم سمجھایا. ایک معنی بڑا پیارا جا اور سن لو کبھی نہ سنیا ہوئے گا. سونیا تینوں رحمت للعالمین بنا کے بھیجیا ہے یعنی تینوں کل کائنات واسطے نبی بنا کے بھیجیا ہے. رحمت دا معنی نبوت دا. رحمت دا معنی تیری نبوت انساناں تک محدود نہیں بلکہ آسماناں تک وسیع ہے. نیری آسماناں تک وسیع نہیں جنگلاں تک وسیع ہے. جنگلاں دے انساناں تک وسیع نہیں درندیاں تک وسیع ہے حیواناں تک وسیع ہے. اور میاں دلیرے دے اوتے میں دینا وا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی نبوت نیری درندیاں تے حیواناں تک وسیع نہیں. اور میرا تے عقیدہ ہے کہ بے جان چیزاں تک وسیع ہے. دلیل لینیاں تے میرے کول لے دلیل لینیاں تے قرآن چ لے. مکے دے کافراں کنے محمد صلی اللہ علیہ وسلم میاں زمین تے جادو چل سکدا ہے. جے تو سچا نبی ہے تے آسماناں دے چند تے چلا کے وقت
سکا جیسے دو ٹکڑے ہو گیا اسی من لواں گے کہ تو سچا نبی ہے کیوں آسمان پہ جادوگر دا جادو نہیں چل سکتا جگاں دے پیر دا کردے نے جگاں دے پیر فرماندے نے اور میاں میرے اختیار وچ گلاں نہیں نبی دا جڑا معجزہ ہویا کردا ہاتھ نبی دا ہوندا تے قدرت خدا دی ہوندی ہے ولی دی کرامت وچ ہاتھ ولی دا ہوندا طاقت اللہ دی ہوندی ہے میرے اختیار وچ نہیں عرشاں تو بعد ہوندی ہے محبوبہ اج پھر پہ گیا میدان وچ آ گئے مینوں بھی رب کنے کہنا میں جے چن نو دو ٹکڑے کر کے نہ وکھا دیتا اور قرآن آخو تے سناوا دلیل سناوا قرآن تو سناوا سپارہ ستائیاں آواز آتی ہے کتربت الساعۃ وانشق القمر ایک تربت الساعۃ وانشق القمر اہل حدیث و قرآن سن کے جھوم جایا کرو ایک تربت الساعۃ وانشق القمر وَيَرَوْا آیَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ جگاں دے پیراں دی انگلی دا اشارہ کردے نے صحابی آندا اساں کھانا ویکھیا آسمان دا چن حرا دے پاس دے ادھا ادھر ہو گیا تے ادھا ادھر ہو گیا کیوں جی چن دو ٹکڑے ہویا کہ نہ بولو گج کے کہو میرے آقا دی نبوت دا دائرہ پتہ لگا میرا زمین تک محدود نہیں عرشاں تک وسیع چن دو ٹکڑے ہویا اور ساڈے بابا جی آندے نے فرماندے نے جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا ہمارا چلنا کلا رحمت للعالمین دا ترجمہ سن لو اپنی زبان وچ نوٹ کر لو فرماندے نے جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا پھر پیر جگتے جنہیں برساتی ڈڈیاں دالے ہزاراں تے پگاں وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو میرے والے شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو کمر دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اور فرماتے نے وہ ختم نبوت دا سالار آیا اور ختم نبوت دا نبوت دے ڈاکو ختم نبوت دے منکرو اور ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا اور پچھوں نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا جہانا دی رحمت کا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اور میں دس ریاسا نراسا تک میرے آقا دی نبوت دا دائرہ وسیع نہیں ایس کتاب دے وسان والے دی قسمیں جنگلہ دے درندیاں تک ہی وسیع ہے کتوں تک وسیع آنکھوں کے دلیل دے دے دلیل سن لو نالے پیار کی گل سن لو ایک سفینہ صحابی آنکھوں سفینہ کہو رضی اللہ تعالی جدو صحابی کا نام ہے گج کے کہنا رضی اللہ وہ لوگ تے گھوڑیاں نو آتے رضی اللہ تعالی کی آتے ہیں سلام علیک گھوڑیاں نو آتے ہیں تابوت کی اللہ ذوالجلال علیہ السلام گھوڑا علیہ السلام لوگ تے ایسے تسی صحابی نو کہہ دیا کرو رضی اللہ تعالی سبحان اللہ سفینہ اندر میں جنگل سے بچھڑ گیا لشکر کو
میں جنگل سے چلا گیا لشکر نکل کے تے جنگل جا میرے وال دیکھنا جنگل جانا تے ایک جنگل دا شیر بادشاہ مینوں داڑدا آ رہا ہے چنگا دا آ رہا ہے جدوں میرے قریب شیر جنگل دا ہوندا تے میں شیرا اکھاں کھول کے ویکھ لے کن کھول کے سن لے انا مولا رسول اللہ سانو مارا بھی آتا نہیں تے چیخ اٹھ دے آندا آنا مولا رسول اللہ جنگل دیا شیرا خیال نہ کے قدم پٹی ہوش نہ پیر پٹی میں مکی مدنی سرکار کا غلام ہوں میں جگہ دے پیر دا صحابی ہوں آنا مولا رسول اللہ صحابی آندا خدا دی قسم جدو شیر نے گل سنی کہ نبی دا صحابی ہے شیر ٹھنڈا ہو جاتا ہے جڑا میرے خون دا پیاسا بن کے آیا سی میرا پاس بان تے محافظ بن جاتا ہے کدی شیر دم ہلاندا میرے سجے ہوندا ہے کدی کبے ہوندا ہے کدی اگے جاندا ہے کدی پیچھے ہوندا ہے جدھروں جنگل چوں خطرہ محسوس کردا ہے شیر میرا ڈیفنس کردا میرا دفاع کردا ہے حتیٰ کہ میرے نال تریا جاندا ہے صحابی سفینہ کہندا ہے جدوں میں جنگل دی سرحد تے پہنچنا سارا جنگل عبور کر کے میں سرحد تے پہنچنا تے جنگل دا شیر مینوں انج ودیا کردا جویں آقا نو غلام ودیا کردا گل تے کہہ دے پیار دی محبت دی میں گل تینوں اتنے یہ بھی پوچھنی ہے ناراض نہ ہوئی میں تے آیا تیری ہمدردی واسطے اور کمالیے دیا انسان میرے نبی دے صحابہ دی عزت عظمت انہاں دا احترام تے جنگل دے درندے بھی کردے اور نبی دے صحابہ دا احترام تے بولو جنگل دے درندے بھی گل کیا کو جنگل دے درندے بھی پر پاکستان دا انسان نہیں کرتا کلمہ گو نہیں کرتا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے جدو شیر نے سنیا کہ نبی دا صحابی ہے اور دو محلہ تے میری عزت کردا تے میری پاس بانی کردا ہے پر پاکستان دے کلمہ پڑھن والے نبی دے صحابہ نو گاڑیاں تو اڑا کھلوندے ہی نہیں پتہ لگا ہے درندیاں تو بھی گئے اور شیر جنگلاں میں نبی دے صحابی دی عزت کرتے کیا نسبت رسول دی عزت ہے بولو نسبت رسول دی گج کے آخو نسبت رسول دی تھی آخو گے کہ ایک ورکا ہو میرا دیکھنا ایک کاغذ ہوئے جہے اتنے جناب مشرق چھپتا ہے ایک کاغذ ہے جہے چٹان چھپتا ہے ایک کاغذ ہے جہے نوائے وقت چھپتا ہے ایک کاغذ ہے جہے ناول لکھیا جاتا ہے ایک کاغذ ہے جہے اردو ڈائجسٹ چھپتا ہے ایک کاغذ ہے جہے اتنے سینیاں کے اشتہار لکھے جاتے ہیں ایک کاغذ ہے جہے الجبرا لکھیا جاتا ہے ایک کاغذ ہے جہے جیومیٹری لکھی جاتی ہے ایک کاغذ ہے جہے سائنس لکھی جاتی ہے ایک کاغذ ہے جہے قرآن لکھی ہے وہ بھی کاغذ ہے وہ بھی کاغذ ہے وہ بھی کاغذ وہ دی قیمت ہو رہے وہ دا مل ہو رہے وہ دی شان ہو رہے تے دا مقام گل تے نسبت رسول بھی ہے صحابی آندے نے ایک دفعہ سی افریقہ کے جنگل وچ گئے میرے نال دیکھنا ذرا افریقہ کے جنگل وچ جانے ہاں تے صحابی آندا میں جنگل دے ٹیلے تے چڑھ کے تے اعلان کرنا الا ایو السباء والکلاب نحن اصحاب رسول اللہ جنگلاں دے درندے اسی تے نبی دے غلام تواڈے جنگل وچ آ گئے ہاں صحابی آندے نے خدا دی قسم ہے جدوں جنگل دے درندیاں نے اعلان سنیا اساں بگیاڑاں تے شیراں نو ویکھیا اپنے منہ وچ بچے پائے نے تے جنگل نو خالی کردے جا رہے نعرہ تکبیر نعرہ صحابہ اور دوستا نبی دے صحابہ دی شان اے وے عزت اے وے تعظیم اے وے توقیر اے وے کہ جنگلاں دے درندے انہاں دی عزت نہیں کرتے انہاں دی عزت کردے نے پر تو ایسا درندیاں تو بھی گیا گزرنا احترام تے کتے رہ گیا تو نبی دے صحابہ نو گل میں نبی دے صحابہ دی شان ہے کہ جنگلاں میں شیر عزت کرتے ہیں انہاں دی پاسبانی کرتے
کرتے ہیں اج گالیاں میاں دیکھو حیرانی دی بات ہے کوئی اندرا گاندھی نو نہیں دیندا اندرا گاندھی نو گالیاں نہیں کردا اندرا گاندھی دی ماں نو نہیں کو کردا اندرا گاندھی دے پیو نہرو نو نہیں کردا گالیاں بھی دتیاں جاندیاں تے ایسا صدیق امیاں بہتا ہی اگر دل کردا اندرا گاندھی نو کر لیا کر گالیاں کڈنیاں ہوندیاں نے تے نہرو کر لیا کر اگر گالیاں کڈنیاں ہوندیاں نے ابو جہل نو کر لیا کر اگر گالیاں کڈنیاں ہوندیاں نے نمرود نو فرعون نو کر لیا کر تینوں کی حق پہنچدا تو گالیاں دینا تے نبی دے صدیق ہو گئے اسی برداشت کریں گے یہ پھر تو جناب عزت عالم ہے جنگلاں تے پرندے نبی دے صحابہ دی عزت کر اللہ انسان نو بھی عزت دی توفیق کلمہ پڑھنے والے نو نبی دے صحابی دی عزت دی توفیق اور میں دس رہا تھا کہ مصطفیٰ علیہ السلام دی نبوت کا دائرہ جنگلاں دے درندیاں تک اس ملک دے اندر قانون بن گیا ہے اور میں مبارکباد پیش کرنا صدر ضیاء نو قانون بن گیا ہے اللہ دے تے توفیق دے کہ عمل درآمد بھی ہوے جڑا نبی دے صحابہ نو مندا بولتا ہے 3 سال قید کنے سال قید اور اسی یہ مطالبہ کرنے ہیں یہ سزا تھوڑی ہے اور میں تے مطالبہ کرنا جڑا بلال دی جُتی دی خاک دی توہین کردا اونوں عمر قید سزا ہونی چاہیے کنے سال اونوں عمر قید سزا تختہ دار تے لٹکا جڑا ابو بکر صدیق تے کیچڑ ہو جی منظور ہے جی کہو منظور ہے صدر ضیاء جی تے عمل پیرا بھی ہوے اے تہاڈا قانون عمل پیرا ہوے جڑا کسے صحابی دی ذات تے تنقید کردا ہے او دی عمر قید سزا یا تختہ دار سانو منظور ہے آکو سانو اسی سارے نبیاں دی عزت کرنے ہیں سارے اماماں دی عزت کرنے ہیں سارے صحابہ دی کرنے ہیں سارے ولیاں دی کرنے ہیں پر ولیاں دی نہیں کرتے ولیاں دی کرنے ہیں ولیاں دی نہیں کرتے ولیاں نو ولی ماننے ہیں ولیاں نو ولی نہیں مانتے تو خیر میں دس رہا تھا آؤ تمہیں ایک میں حدیث سناواں مشکات وچ موجود ہے ایک صحابی آندا میں جگاں دے پیر نہ سفر کیتا تے 3 چیزاں نوٹ کیتیاں میں ایک ہی انہاں جو پیش کر لگا آندا جا رہے ہیں تے اگے بستی ہو گئی ایک پنڈ آیا ایک نگری آئی تے جگاں دے پیر اودے وچ داخل ہو جاندے نے کی وینیا اس 4 دیواری دے وچ ایک اونٹ مالک نے کھوہ تے جویا ہویا ہے جدوں آمنا دے لال نو اونٹ ویندا ہے اپنی بولی وچ کچھ کہنا شروع کر دیندا ہے جگاں دے پیر فرماندے نے علیہ السلام لمنا ذل بھئی ہوئے دسو اس اونٹ دا مالک کیڑا ہے مالک پیشے خدمت ہو جاندہ ہے مالک جڑا حاضر خدمت ہو جاندہ ہے آندہ سونے آئے میرا اونٹ ہے رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابھیاں تیرا اونٹ تیریاں شکایتاں میرے اگے کردا ہے کہ محبوبہ میرا مالک میرے کو کام بہتا لیندا تے مینوں پٹھے تھوڑے پاندا جاؤ مشکات کا باب المعجزات نکال کے دیکھو میں دسنا یہ چاہنا کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی نبوت کا دائرہ حیوانات تک بھی وسیع حیوان تے حیوان رہے بے جان چیزاں تک وسیع کیوں جی وہ مسجد نبوی دا تھا میرے آقا دی جدائی چ رویا نہیں سی بخاری شریف وچ آندا نہیں چابی آندے نے انہاں رویا انج روندا سی جویں کوئی بچہ ماں دی جدائی چ روندا تے جگاں دے پیر نے فرمایا اینو دفن کر دیو اینو دفن کر دیو صحابہ آندے نے اسی دفن کر دے سان تے سسکیاں لیندا سی جویں دودھ پیندا بچہ ماں دی جدائی وچ روندا اللہ انہاں نوں تھم جنی محبت اللہ انہاں نوں نبی دی محبت تھم جنی عرشہ تو آواز آتی ہے وما ارسلناک الا رحمت للعالمین سونے تینوں تے رحمت بنا کے بھیجا میں ارحم الراحمین فاللہ خیر نافذا وهو ارحم الراحمین تو رحمت دشمن واسطے بھی رحمت خون دے پیاسے واسطے بھی رحمت تے میں پوچھنا پھر نبی اپنے واسطے رحمت کیوں نہ نبی دی حیثیت سننے واسطے انواع دے نبی دے
سے تیری تو مصطفیٰ دی سیرت پیش ہو رہی ہے. تیرے نزدیک نبی دی سیرت ٹپنا ہے, نچنا ہے. تیرے نزدیک نبی دی سیرت قوالیاں کرانیاں نے, پگڑے پانے نے. پر میرے نزدیک مصطفیٰ دی سیرت یہ ہے کہ جنگاں دے پیر دا اس میں حسنا پیش. اور ایسے چیز کی ضرورت ہے قوم نو آدسا اپنے واسطے کہ میرے رحمت سبحان اللہ سبحان اللہ. کیوں جی میرے آقا دی ماں حقیقی بھی فوت ہو گئی, باپ نے تے چہرہ ویکھیا ہی نہ ماں جمیا پرا سی تے نہ ماں جمی پین سی, پر ایک پین ہے وے تے ایک ماں ہے وے جڑی رضائی ماں ہے تے رضائی پین. ابن حجر نے لکھا رحمت اللہ علیہ نے, شیما بھی مسلمان ہو گئی تے بولو حلیمہ بھی اچھی کہ حلیمہ بھی مسلمان ہو گئی تے شیما بھی آخو گے کتوں ہو گئی. اور میں دسا جتوں غزوہ جتوں فتح مکہ ہوتا ہے, آپ فتح مکہ کر کے واپس لوٹے تے راج حوازن آیا جنوں جنگ حنین کہا گیا غزوہ. اور میں دسا جتوں غزوہ جتوں فتح مکہ ہوتا ہے, آپ فتح مکہ کر کے واپس لوٹے تے راج حوازن آیا جنوں جنگ حنین کہا گیا غزوہ. اے حنین دی جنگ جدوں ہوئی ہے تے سنو کماندیے والو, ایک قبیلہ ماں حلیمہ دا قبیلہ. کدا قبیلہ؟ میں جدو گیا نا عابد صاحب جنت البقیع مدینہ منورہ تے اندر داخل ہویا, ایتھے سیدہ فاطمہ الزہرا دی قبر ادھر کر کے رضی اللہ تعالی عنہا, ادھر ازواج مطہرہ دیاں قبراں نال کر کے ادھر ڈونگا جہا ٹویا سیدہ فاطمہ دی قبر, حضرت عباس دی قبر رضی اللہ تعالی عنہم اجمعین. تے میں ویندا ویندا پیچھے چلا گیا جتے قبرستان جا کے ختم ہوندا جنت البقیع ختم ہوندا, آخر تے گیا تے میرے پیارے عثمان دی قبر نظر آئی. تے ذرا کو میں ادھر ہٹیا, حاجیاں نو پتا اخیر تے ہٹیا گٹھ وال ایک قبر تے ایک سپاہی تے سرتا کھلوتا سی. میں کیا سپاہیا قبر کی دیے لوگ اتنے کی کرتے ہیں پہ تو پیسے چکی جانا تے لوگ سڑتے ہیں, لوگ مردے نہیں. وہ آتا میں ڈنڈے تے بڑے مارنا, پر پاکستان چ اکس پلٹ ہو کے بڑے آتے ہیں, یہ مردے نہیں ڈنڈے بھی کھاندے ہیں. میں کیا قبر کی دیے آدھا آ گئی ام رسول اللہ, جگاں دے پیر دی ماں حلیمہ سعدیہ دی قبر ہے جنت البقیع دے کونے اتے. اور میں جدوں ویکھیا پہلی دفعہ ویکھیا, اگر دوجی دفعہ گیا تے پھر میں نظر ماری حاجی ہو سکتا تساں بھی دیکھیا ہوئے ساریاں قبراں بالکل ننگیاں سن, کونیاں سن. جدوں اماں دی حلیمہ دی قبر تے میں گیا, انہاں دی قبر دے اوتے کاہ ڈلدا ہو گیا, سبز جہا کاہ ہے, ہرا بھرا کاہ ہے. میں کیا شاہ لیا اے زمین تے کاہ کتھوں آ گیا, ساریاں قبراں کونیاں مونیاں نے, ایتھے کاہ کیوں اگا دیتا ہی. آواز آتی ہے اے حلیمہ سعدیہ دی قبر ہے, اے نبی تے چھاواں کرتی رہی ہے تے میں دی قبر تے چھاں کر دی. 6000 قیدی بن گئے اما حلیمہ دے قبیلے دے 6000 قیدی. بولو کنے سج کے آخو کنے 6000 قیدی بنا رہے تے 24000 اونٹ قید ہو گئے, 40000 بکریاں قید ہو گئیاں. مسلمانوں نے پکڑ لیا, جگاں دے پیر دے لشکر نے پکڑ لیا. میرا اور دیکھا دے ذرا اور اپنے دلوں تھم لیا جائے, اپنے جگریاں تے ہاتھ کر لیا جائے, اپنے کلیجیاں نو مضبوط کر لیا جائے. جگاں دے پیر علیہ السلام دی پین شیما نو بھی کڑیاں لگیاں نے تے بڑی ماں وچ حلیمہ بھی ہے, اے پیش ہو جاندی ہے. سارا قبیلہ گرفتار ہو گیا, بچے بیبیاں گرفتار ہو گئی نے. وہ آندے نے شیما اج پتہ لگدا ہے کہ محمد نہ تیرا رشتہ کی ہے. صلی اللہ نبی دی سیرت سن لو, پیمان دے حق کھان والے ہو, ماں جمیاں دے حق غصب کرن والے ہو, اور ماں جمیاں نو ٹھیڈے ٹھڈے مار کے گھروں کڈن والے ہو. اور نبی دی سیرت پیش کر دیا. شیما پیش ہوندی ہے در مصطفیٰ سے, انج ہاتھ کڑیاں لگیاں, میرا دیکھ لو ہاتھ کڑیاں لگیاں نے تے شیما پیش ہوندی ہے. ہار کے کہندی ہے ویرا میں تے تینوں پہچان لیا پر تو مینوں پہچانیا نہیں.
کمالیا والیا جدن غزوہ حوازن ہوندا ہے غزوہ حنین ہوندا ہے وہ دن آمنہ دے لال دی عمر 61 سال کنی ہے تسی آکھو تے مائی شیما دی عمر 71-72 سال ہے اور میرے آقا تو 10 سال وڈی سی لوڑیاں دیندی رہی ہے کھڈاندی رہی ہے بلکہ قاری صاحب نے لکھا ہے ایتھوں کر کے حلیم شیما اپنا کپڑا تاں کردی ہے کہندی ہے ویرا جدوں میں تینوں لوڑیاں دیندی ہوندی سا اودوں تو مینوں ایتھے دندی وڈی سی جدا نشان ہن تک باقی ہے جگاں دے پیر نوں واقعہ یاد کرایا وہ حالات یاد کرائے واقعات یاد کرائے تے نالے میں تیری پوچھنا چاہنا مائی سیما دا عقیدہ ہوے جڑا حدیث دا عقیدہ ہے اور سیما عقیدہ رکھ دی ہے کہ جنہ چر میں اپنے آقا نوں دسنا نہیں انہوں پتہ لگنا نہیں تعارف کراواں گی تے پتہ لگے گا سیما دی سونیا میں تیری دودھ دی بہن میں حلیمہ دی بیٹی ہاں میں تینوں کھڈاندی رہی ہاں تے میں تے تینوں ہتھاں تے چوک کے پڑھدی ہوندی سا یا رب اب کہلنا محمد حتی ارا یا بیوں امردا ثم ارا سیدا و مسودا واقبت آدی محمد الصدا وآدی عزن یدوم ابدا عرصہ والیا میرے ویر محمد لمبیاں زندگیاں دے دے اللہ پاک نے ساریاں دعاواں سیما دیاں اپنے ویر دے حق وچ قبول فرما لیاں اج سیما جدوں گرفتار ہو کے ہوندی ہے آمنہ دے لال نوں جگاں دا پیر پاندی یاد کراندی ہے گلاں اور میرے وال تک نہ آندی جی ہے سیما دی سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں تیری پین رضائی تے تمہیں ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی نبی دی سیرت سنن والے تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں وسیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دایاں تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں وسیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دایاں تے ویرا ماں میری تینوں دودھ پلاندی تے میں تینوں چاندی میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی تے جد تو کھیڈے ہسے روے میں تینوں ور چاندی تو گوچ میری وچ کھیڈدا رہندا میں 100 لاڈ لڈاندی تے تو اج ہو گیا پیر جگاں دا تے پایا شان تیرا تو اج ہو گیا پیر جنگاں دا تے پایا شان تیرا پکڑ لیاندا عذاباں تیرے قوم قبیلہ میرا ویرا سارے قبیلے نو تیرے فوجیاں گرفتار کر لیا ہے اج مینوں قبیلے والے آندے نے سیما پتہ تے اج لگنا ہے کہ تیرا محمد نال رشتہ کی ہے اج سونیا میں بھی دعویٰ کر کے آئی ہاں کہ میرا پیر تے میرا ویر میرا پیر میرا ویر ایسا نہیں آپ تانوں پتہ لگ جائے گا تے آندی ہے سن وے ویر اج وے ویرا قیدی ہو کے اج وے ویرا قیدی ہو کے میں آئی ہاں تیرے دوارے اج وے ویرا قیدی ہو کے میں آئی ہاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے تے میں حلیمہ دیوں جائی جو ہے تیری دائی سونیا
میں حلیمہ دی ہاں جائی وہ ہے تیری دائی میں بھی دائی تے وہ بھی دائی دارے نال آئی ہاتھ کریاں لگی موڈیاں تو چادر لا کے سنا بڑا موڈیاں تو چادر لا کے بیٹا موڈیاں تو چادر لا کے پاک رسول الہی ہیٹ بچائی سیما تائیں ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی غیر مذہب دی مائی کمبل پاک مزمل کیوں اے دے ہیڈ بچائی صحابہ کہتے ہیں سونیا اے یہودن مائی ہے یہودی قبیلے دی ہے سونیا تو اپنے سونے کمبل نو کالی کمری والے کالی کمری نو اے یہودن مائی تھلے کیوں بچھا دیتا ہے جب وہ جگہ دے پیر فرماندے نے حضرت کیا نہ نفرت کرو اے اللہ ہی ٹور لے آندی حضرت کیا نہ نفرت کرو اے اللہ ٹور لے آندی اے جے میری بہن رضائی جو منو رہی کھڑاندی تا حکم دیتا صحابہ تائیں رب دے نبی سہارے ادبوں تے ترامو سیما پارو چھڈ دیو قیدی سارے بات اگے سننے والی ہے جلدی چھڈ دیو قیدیاں تائیں جلدی چھڈ دیو قیدیاں تو کمالیے والے جلدی چھڈ دیو قیدیاں تائیں جادے حکم سنایا پہن سیما دے قیدیاں سن کے کلمہ ہی بول سنایا جلدی چھڑ دیو قیدیاں تائیں جادے حکم سنایا پہن سیما دے قیدیاں سن کے کلمہ بول سنایا امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین دی شان محبوبیت ہے ادھر ہاتھ کڑیاں کھلدیاں جا رہی ہیں ادھر کلمہ وہ پڑھتے جا رہے ہیں جدی جدی ہاتھ کڑی کھلتی جا رہی ہے ہاتھ تے کھلتے جا رہے ہیں پر دلا تے سنگل والے شان رحمت للعالمین ہے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اور میاں یہ تے اپنے سن یہ تے اپنے سن آ تینوں دسا بیگانیاں نال سلوک کی ہویا بات قیمتیاں سن لے جدن فتح مکہ ہویا اور میں پوچھنا کمالیے والو تانوں یاد رہے کہ میرے آقا علیہ السلام نے مکے نو کنا حالات وچ چھڈیا خدا دی قسم رو رہے سن تے مڑ مڑ کے بیت اللہ نو ویندے سن تے پتہ جے مظالم کنے تہے کتے بلال دیاں لتاں نو رسا بن کے کسیٹیا جا رہا ہے کتے مائی سمیہ نو اٹھانا بن کے چیریا جا رہا ہے ٹپیاں ریتاں تے لٹایا جا رہا ہے پتھراں دیاں بارشاں کیتیاں جا رہی نے کتے کنڈے راج کھلارے جا رہے ہیں کتے بائی کاٹ ہو رہے ہیں پر جدوں میرے آقا نے مکہ فتح کیتا ہے اے ساریاں گلاں یاد نے پر نبی نے کسے کولوں بدلا لیا ہی نہیں آکھو بدلا کیوں جی لیا نہیں اور جا تہاڈیاں گالیاں اساں بھی ساریاں معاف کی تہاڈیاں ساریاں گالیاں اساں مینوں دتیاں گئیاں میرے اکادر نو دتیاں گئیاں شیر پنجاب مولانا ثناء اللہ احمد سری رحمت اللہ علیہ نو جنہیں دتیاں نے شیخ محدث دہلوی نذیر حسین نو جنہیں دتیاں نے جنہیں کسے غزنی نو دتیاں نے روپڑی نو دتیاں نے اور جاؤ جنہیں بھی سانو گالیاں دتیاں نے اساں معاف سلامت پڑھ کے جس نے گالیاں سن کر دعائیں میرے نبی نو یاد نہیں سی کہیں نہیں نے ساڈے تے ظلم کیتا بولو یاد نہیں سی تو میرے وال دیکھنا ذرا جدن میں کیوں نہیں کر رہے نے بیت اللہ نو ویندے تے نالے دارو کے تار ہوندے نے فرماندے نے مڑ مڑ پے ویکھن والے ہنجو نے کیڑیاں مڑ مڑ پے ویکھن والے ہنجو نے کیڑیاں اللہ نے چک لیاں رزق دیاں ٹیریاں کرسانا کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسندی دتی
جگاں دے پیر دی چوک وسیندی دتی تے نالے روندے نے تے نالے لگے جا رہے نے آندے نے چاہتا سی دل تھے بیت اللہ چاہتا سی دل تھے پردہ نمازاں میں اللہ دے اگے کردا نیک نیازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسیندی دتی وقت ہجرت دی ویکھیا نبی حقانی نے لو رب دیا کرا ساڈے کوچ چلانے نے ایتھے جنانیاں نے بال ایانے نے پر تیری اولاد نہیں کافراں دے کفر پیتی رت شریر دی چوک وسیندی تمام اکابر جید علماء اج مکہ پتا ہو گیا چٹاں دے پیر تاتا دا لشکر لے کے آئے نے میرے وال ویکھنا اج بیت اللہ دے دروازے تے چڑھے نے چابی عثمان بن طلحہ نے پیش کر دیتی ہے دروازہ کھولیا تے دروازہ کھول کے اندر داخل ہو گئے نے خوشی نہیں آکو خوشی خوشی آکو خوشی نبی نو خوشی نہیں ہے جڑے شہر چوں نکل کے گیا سی اللہ نے شہر و فتح کر دیتا ہے پر اللہ دے پیغمبر نے خوشی وچ آ کے پنگڑے نہیں پائے آکو پنگڑے خوشی آکو پنگڑے اللہ دے پیغمبر نے خوشی بڑی ہے اور جویں میلاد النبی دی خوشی سانو بھی بڑی ہے نبی دے پیدا ہون دی خوشی بڑی ہے پر دیکھو نا فتح مکہ دی بھی خوشی نبی نو بڑی خوشی ہے پنگڑے نہیں پائے کوئی ٹپیا نہیں کوئی نچیا نہیں کوئی ٹپیا نہیں آکھو کوئی نچیا نہیں بلکہ کیتا کی یہ دروازہ بیت اللہ دا کھول کے اللہ دے رسول رب کے سجدے چ ڈگ پے رب خوشی وکھاندا تسی ٹپ دے نچ دے نہیں تے جے رب غم وکھاندا تسی پٹ دے رب غم وکھاندا پٹ دے اچھی آکھو رب غم وکھاندا تے اسی چڑیاں نہیں مار دے تے رب خوشیاں وکھاندا تے اسی ٹپ دے اسی تے وہ کام کرنے جڑا مصطفیٰ نے خوشی آئے تے شکر کرنا غم آئے تے صبر کرنا آخو غم آئے تے صبر کرنا سجدے شکر دے کیتے باہر آئے دروازے تے فرماندے نے اور مکے دے سردارو ایتھے ہی ہاں محمد ایتھے ہی سارے سہنے ہوئے نے تے کمبدے نے پے فرماندے نے دسو میں تواڈے نال کی سلوک کراں مینو یاد ہے تسا میری زندگی دیا اکھاں کڈیاں مینو یاد ہے میرے بلال تتیاں ریتاں تے لٹایا مینو یاد ہے میرے تے تسا گندیاں اوجریاں اٹھاں دیاں چھٹیاں مینو تواڈے پتھر مارنے یاد نے پر دسو اج میں محمد تواڈے نال ضرور کی کراں اگوں جواب دیندے نے تو شریف کریم تے شریف کریم پرا دا پتر محمد تیرے کو تے اج رحمت دی امید ہے اج کرم دی امید ہے جگاں دے پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے او جاؤ مکے والو میں تواڈے نال جو ہوئی سلوک کرنا جڑا میرے یوسف بھرا نے اپنے بھراواں نال کیتا سی انت مطلقا لا تقریب علیکم اليوم کہو سبحان اور حالی کیا گیا اندر والنبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بالانے والا والنبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بالانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا غریبوں کا ملجا ضعیفوں کا ماوا یتیموں کا والی غلاموں کا مولا میرے والے اتر کر روز سوئے قوم آیا اور ایک
ایک نسخہ کی میا ساتھ لایا اور مس خام کو جس میں گندن بنایا کھوٹا اور کھرا الگ کر دکھایا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا مقاصد کو دیر زبر کرنے والا قبائل کو شیر و شکر کرنے والا مفاسد کا زیرو زبر کرنے والا قبائل کو شیر و شکر کرنے والا وہ تر کر ہرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کی نیا ساتھ لایا آگے اس مصطفیٰ نے دنیا میں انقلاب کی برپا کیتا سبق پھر شریعت کا ان کو پڑھایا کو سبحان اللہ سبق پھر شریعت کا ان کو پڑھایا حقیقت کا گرن کو ایک ایک بتایا زمانے کے بگڑے روحوں کو بنایا وہ برسوں سے سوتے روحوں کو جگایا وہ بجلی کا تڑکا تھا سوت ہادی عرب کی زمین جس میں ساری ہلا دی نئی ایک لگن سب کے دل میں لگا دی وہ ایک آن میں سوتی بستی جلا دی ہر طرف غلیہ پیغام حق سے کہ گونج اٹھے دستو جبل نام حق سے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا تو میں دس رہا تھا کہ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شان محبوبیت اور شان رحمت للعالمین کائنات وچ پا گیا دوستو اور صاحبو وقت کا بھی ہو چکا ہے کچھ میرا کم روز بولن ہے ٹائی تنکے کی تکی ہو چکی ہے تواڈے ذوق نو دیکھ کے میں لگا رہا آخر تے میں ایک یاد دہانی کرن لگا دعا تو پہلے جی آپ صاحب نے اپیل کی تھی تمہیں یاد ہے کہ واپیاں والی گج کے آمین آخو السلام علی سید المرسلین مولا کریم تیرے جنے بندے دماغ میں تمام صحت کامل عطا فرما دے میرے مولا تیرے جنے بندے دکھی نے سارے دے دکھاں نو سکھاں تے بدل دے مولا کریم انہاں نو توحید دی سمجھ دے اپنے نبی دا غلام بنا دے اپنے مصطفیٰ دا تابعدار بنا دے اللہ کریم جڑے قرآن دے پروانے آئے نے انہاں دا قبول فرما اللہ انہاں دا جاگنا بیٹھنا قبول فرما اللہ سارے کمالیاں تے رحمت دا کھٹا پا مولا کریم ساڈیاں اولاداں نیک بنا دے اللہ کریم جنہاں نے اج دا جلسہ منعقد کرایا انہاں دی دنیا بھی چنگی کر دے آخرت بھی دگنی رات چگنی انہاں دے کاروبار برکت فرما اللہ جڑی اتنے اجمن ناموسے تحفظ ناموسے سے آتا بنی ہے اللہ انہاں نوجواناں دی جوانی چ برکت انہاں نوجواناں دے دین چ برکت اللہ انہاں نوجواناں دی دنیا چ برکت انہاں دے کاروباراں چ برکت فرما انہاں دے دین چ برکت فرما اللہ تین ساڈے پاکستان دے اندر نظام اسلام دا مکمل نفاذ فرما مولا تین سانو تے ساڈے حکمراناں نو نیک بنا صلی اللہ علیہ حبیب محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین